میری ٹوٹی پھوٹی گفتگو دا موضوع سی کہ کلام حضرت سلطان باہو اور معاشرہ انسانی دی اصلاح. سب تو پہلے اس گل نو میں واضح کرنا ضروری سمجھدا کہ معاشرہ کی چیز ہے. معاشرہ بذات خود اپنے وجود وچ کوئی چیز نہیں، بلکہ معاشرہ افراد دے اجتماع دا نام ہے. ایک اوی زمانہ اس دنیا تے گزرے ہے آدم علیہ السلام تو پہلے کہ جس ٹائم اتھے کوئی انسان نہیں سی وسطا زمین تے زمین دے اتے انسانی معاشرے دا وجود نہیں سی. فرد زمین تے آیا ہے تے معاشرے انسانی دی بنیاد پہ ہے. اس واسطے معاشرہ افراد دے اجتماع دا نام ہے. اگر تسی کسی بھی معاشرے دا تجزیہ کرنا چاہتے ہو، اس دی تاریخ رقم کرنا چاہتے ہو، اس دی معاشرتی حیثیت نو واضح کرنا چاہتے ہو، تو او دے لئی ضروری ہوندہ ہے کہ تسی اس معاشرے دے جس معاشرے دا تسی تجزیہ کرنا چاہتے ہو او دے لوگاں نال ملو، انہاں دی تہذیب نو، انہاں دی ثقافت نو، انہاں دے کلچر نو تسی بغور دیکھو، تواڈے سامنے خود بخود وہ معاشرہ واضح ہو جائے گا کہ معاشرہ کتنے پانی اچھے. جس طرح حکیم الامت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ. افراد دے نال معاشرے دی تشکیل ہوندی ہے. تے جتنے بھی صوفیاء کرام نے اپنی اپنی تعلیمات دیتیاں نے، بالخصوص حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ، تے انہاں دا بنیادی نقطۂ نظر جدی اصلاح لئی انہاں نے اپنا کلام لکھیا ہے اور انہاں نے سانو یہ پیغام دیتا ہے، او دا بنیادی نقطۂ نگاہ جڑا ہے وہ ہمیشہ فرد رہا ہے. کیونکہ فرد تو معاشرے دی اصلاح ہے. اگر فرد دی اصلاح نو ترک کر دیو تے معاشرہ کدی بھی اصلاح یافتہ نہیں ہو سکتا. معاشرے دی اصلاح لئی ضروری ہے کہ پہلے فرد دی اصلاح کیتی جاوے. جدوں اسی فرد دی اصلاح دی گل کریں گے، فرد والے پاسے جدوں اسی آواں گے کہ فرد دی اصلاح کس طرح ممکن ہے، تے سانو سب تو پہلے فرد یعنی انسان دا تجزیہ کرنا پائے گا کہ انسان کی ہے. او دے وچ اسی دیکھیں گے کہ اسی انسان کس تو تصور کردے ہاں. ساڈی نظر دے اندر انسان اس گوشت پوست دے ڈھانچے اور ہڈیاں دے اس مجموعے دا نام انسان ہے. کیا یہی انسان کامل ہے؟ اس دی ایک چھوٹی جی میں مثال دیواں گا کہ ایک بچے دی ولادت ہوندی ہے، ایک بچہ پیدا ہوندا ہے، اس دے اندر روح ہے اور وہ صرف چند لمحات زندہ رہندا ہے. چند لمحات زندہ رہن تو بعد امر خداوندی دے نال اس دے جسم چرو پرواز کر جاندی ہے. اس بچے دا جنازہ فرض کفایہ ہے، فرائض دے اندر شامل ہے. وہ بے شک کفایہ ہے لیکن فرائض دے اندر شامل ہے. لیکن ایک بچہ ایسا پیدا ہوندا ہے کہ جیڑا ایک سا بھی نہیں لیندا، جدے وجود دے اندر ایک لمحے واسطے بھی روح نہیں آندی. کیا اس دا جنازہ فرض کفایہ ہوندا ہے؟ کیا اس دی کوئی رسم سوائے اس دی تدفین دے ادا کیتی جا سکی دی ہے؟ کوئی بھی نہیں. تے اس دا مقصد کی ہے کہ اگر جسم دے اندر روح ہے تے اس دا نام ہی رکھیا جائے گا، لیکن اگر اس دے جسم دے اندر روح نہیں ہے تے اس دے اتے کوئی احکامات لاگو نہیں ہوندے، اس نو صرف اور صرف میت کہن گے. اسی طرح ایک شخص دے اندر جب تک روح ہے، فرد دے اندر جب تک روح ہے تے اس نو ہر کوئی یہی کہے گا. فرض کر لو اس تے فرضی نام تسی رکھ لو زید. زید آ رہی ہے، زید جا رہی ہے، زید نہا رہی ہے، زید کپڑے پہن رہی ہے، زید لئی دعا کرو. لیکن جس ٹائم زید دے وجود چوں، زید دے جسم چوں روح پرواز کر جاندی ہے، اس تو بعد انہوں تسی زید نہیں کہہ سکتے.
اس تو بعد تسی یہی کہو گے کہ میت آ رہی ہے، میت جا رہی ہے، میت نو غسل دے رہے نے، میت نو کفن پہنا رہے نے، جدوں جنازے لئی اسی کھڑے ہوندے ہاں تے اسی کی دعا کردے ہاں؟ نیت کس طرح کردے ہاں؟ ثنا اللہ تعالیٰ واسطے، درود نبی اکرم صلی اللہ علیہ وسلم واسطے، اور دعا واسطے حاضر اس زید دے، دعا واسطے حاضر میت دے۔ تے اس واسطے ثابت اے ہو رہی ہے کہ جب تک اس تے جسم وچ روح موجود سی اس وقت تک او زید سی، لیکن جدوں جسم چوں روح پرواز کر گئی، اکھاں اوہی نے، نین نکوش اوہی نے، خد و خال اس دے اوہی نے، چہرہ میرا اس دا سارا اوہی ہے، لیکن اج اس نو زید نہیں، اس نو میت کہہ رہے نے۔ اس دا مطلب یہ ہے کہ زید اس دے وجود چوں پرواز کر گیا ہے۔ اور جتوں یہ گل واضح ہوندی ہے کہ انسان یا انسان کامل جس دا نام ہے او اے اربع عناصر اگ ہوا مٹی اور پانی دے پنجرہ نہیں، بلکہ انسان اس اگ ہوا مٹی اور پانی دے پنجرے دے اندر پوشیدہ ہے۔ اے اگ ہوا مٹی اور پانی دے اے لباس اے اس انسان حقیقی دا لباس ہے، او انسان حقیقی اس دے اندر پوشیدہ ہے۔ اسی ساری زندگی کدے لئی بتا دیندے ہاں؟ اسی ساری زندگی کدی اصلاح لئی گوا دیندے ہاں؟ اسی ساری زندگی کس نوں پڑھاون لکھاون تے کس دے علاج معالجے تے صرف کردے ہاں؟ اسی کدی یہ سوچیا؟ اسی پڑھا لکھا رہے ہاں میت نوں، انسان نوں نہیں۔ اسی علاج معالجہ کراندے ہاں میت دا، انسان دا نہیں۔ اسی اعلیٰ تعلیم و تربیت دے اہتمام کردے ہاں میت دی خاطر، انسان دی خاطر نہیں۔ اور جدوں اے ساڈی انسانیت دا کرائٹیریا اے ہوندا ہے، اس تو بعد معاشرے دے اندر پیدا ہونے والی تمام برائیاں نو ساڈے سامنے وہ منظرنامہ سارا واضح ہو جاتا ہے کہ انہاں برائیاں دی جڑ کیڑی ہے اور انہاں برائیاں دی ابتدا کتھوں ہوندی ہے۔ انہاں برائیاں دی ابتدا اتھوں ہی ہوندی ہے کہ اسی اپنی روح دی اصلاح نو ترک کرتے صرف اپنے بدن دی اصلاح نو شروع کر دیندے ہاں۔ دوسری میں اس دے اندر ایک مثال پیش کرنا چاہواں گا کہ کسی بھی چیز دی فطرت دا اندازہ لان لئی کہ اس دی فطرت کی ہے، او دے لئی او دی اجزائے ترکیبی تے غور کیتا جاندا ہے کہ جو اس دی اجزاء دے اندر شامل ہے وہی اس دی فطرت ہوئے گی۔ جس طرح حکیم تو طبیب تو دوائی لین جاؤ تے اس دی دوائی دی اجزائے ترکیبی اگر گرم نے تے اس دوائی دی تاثیر اور اس دی فطرت گرم ہوئے گی۔ اگر دوا دے اجزائے ترکیبی ٹھنڈے نے تے اس دی فطرت اور اس دی تاثیر اور ٹھنڈی ہوئے گی۔ ہن ایتھے اسی جسم اور روح دی اجزائے ترکیبی نو جدوں دیکھدے ہاں کہ جسم دی کی اجزائے ترکیبی نے اور روح دی کی اجزائے ترکیبی نے، تے او دے وچ خواتین و حضرات ایک گل ساڈے سامنے بڑی واضح ہو جاندی ہے کہ دنیا دے اندر برائیاں کیوں نے۔ ہن تسی تھوڑا جہا سوچو کہ اس جسم دی فطرت کی ہے، اس دی اجزائے ترکیبی کی نے۔ جب تک ایک قرآن نے ایک فلسفہ بیان کیتا تخلیق انسان دا کہ خلقنا الانسان من نطفت امشاج، اسا انسان نو ملے جلے نطفے تو پیدا فرمایا، یعنی عورت اور مرد۔ اس تو بعد ایک گل واضح ہو جاندی ہے کہ دنیا دے اندر صرف دو ہستیاں ایسیاں نے، سیدنا آدم علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام، جڑی کہ نطفتن امشاجن یعنی ملے جلے نطفے تو علاوہ پیدا ہوئے نے۔ اس تو علاوہ دنیا دے تمام انسان وہ اللہ تعالیٰ دے بڑھائے ہوئے اس قانون دے مطابق ہی انہوں دی تولید ہوندی ہے۔ ہن دوسری طرف دیکھو کہ جڑا دوسرا وجود ہے جنوں اسی انسان حقیقی کہندے ہاں، وہ کی چیز ہے جس کے بارے کہ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرمانے نے کہ تسبیح پھری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پڑھ کے ہوں۔ اور وہ چیز وہ انسان دا دل ہے اور وہ انسان دی روح ہے۔ اسی جدوں اس دی فطرت دا تجزیہ کرن لگدے ہاں تے اسانوں اس دے اجزائے ترکیبی دی طرف اسی جدوں دیکھتے ہاں تو بڑی خوبصورت اس دی ترکیب ساڈے سامنے آندی ہے کہ روح دی تخلیق کدوں ہوئی اور کتھے ہوئی۔ انتہائی قابل غور نقطہ ہے کہ روح دی تخلیق کدوں ہوئی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر یہ سوال ہویا
کہ یا رسول اللہ روح کی ہے وہی نازل ہوئی، کل الروح من امر ربی، اے محبوب تسی فرما دیو کہ روح میرے رب دے امر نال ہے۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ اسے گل دی وضاحت اپنی ایک کتاب دے اندر فرماندے نے کہ دو جہان نے، ایک عالم امر ہے، ایک عالم خلق ہے۔ عالم خلق اے جہان رنگ و بو ہے جنوں ناسوت کیا جاندہ ہے، جتھے اسی بیٹھے ہاں، جتھے اسی ساہ لے رہے ہیں، جس تے نظارے اسی دیکھ رہے ہیں، اے عالم خلق ہے۔ عالم امر جڑا او عالم ہے کہ جڑا اس کائنات تو پہلے سی، جڑا کن تو پہلے سی، اور جدے بارے حضرت سلطان باہو فرماندے نے کہ کن فیکون جدوں فرمایا ادا اساں وی کولے ہاسے ہو، ہکے ہاسے ذات صفات رب دی، ہکے جگ وچ ڈھونڈ رہے ہاسے ہو، ہکے لا مکان اساڈا، ہکے آن بتاں وچ پھاسے ہو، نفس پلید چا کیتا حضرت باہو اساں اصل پلید تے ناسے ہو۔ اور او جڑا عالم ہے جڑا کن تو پہلے دے کہ کن فیکون جداں فرمایا ادا اساں وی کولے ہاسے ہو۔ پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرماندے نے کہ کن فیکون تے کل دی گالے اساں اگے دی پریت لگائی۔ خواجہ غلام فرید فرماندے نے کہ وسدے ہاسے پر وسدے ناسے، او دی جھوک دے آسے پاسے، سن دے ہاسے مٹھڑیاں گالیں، سونا یار سنیندہ ہاسے۔ تے اے جڑا عالم امر ہے اے انسان دی تخلیق تو پہلے دے، جدے تے قرآن دی آیت دلالت کر دی ہے کہ حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا، کہ انسان تے ایک زمانہ ایسا بھی گزرا ہے کہ جس ٹائم ایک کوئی قابل ذکر چیز نہ آئی۔ وہ جڑا زمانہ انسان تے گزرا ہے جدوں اس دی روح دی ولادت ہوئی، اور روح دی تخلیق کس طرح ہوئی کہ اللہ تعالیٰ نے سب تو پہلے اپنے نور چوں نور محمدی صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، اور نور محمدی صلی اللہ علیہ وسلم چوں اللہ تعالیٰ نے 18,000 جہانہ دی ارواح نو پیدا فرمایا۔ گویا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی روح دی تخلیق اللہ تعالیٰ دے نور چوں ڈائریکٹلی ہے، اور باقی تمام جہانہ دی ارواح دی تخلیق او اللہ تعالیٰ دے نور چوں انڈائریکٹلی ہے، چونکہ وہ آقا علیہ السلام دے نور چوں ہیں۔ گل یہ ہے کہ ڈائریکٹلی تخلیق ہوئے یا انڈائریکٹلی، بل واسطہ تخلیق ہوئے یا بلا واسطہ تخلیق ہوئے، روح دی تخلیق کدے نور چوں ہو رہی ہے؟ اللہ دے نور چوں ہو رہی ہے۔ اس واسطے جس طرح مرزا غالب نے بڑی خوبصورت گل کی تھی کہ نہ تھا کچھ تو خدا تھا، کچھ نہ ہوتا تو خدا ہوتا۔ اور جڑی آیت کریمہ میں پڑھی کہ حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے ایک مرتبہ آیت تلاوت ہوئی تے آپ رو پے، آپ دی اکھاں چوں اتھرو ڈگ پے، اور آپ نے فرمایا کہ فلیتہا تمت، کاش میرے تے اوہی زمانہ مکمل ہویا ہوندا۔ نہ تھا کچھ تو خدا تھا، کچھ نہ ہوتا تو خدا ہوتا، ڈبویا مجھ کو ہونے نے، نہ ہوتا میں تو کیا ہوتا۔ اور اس واسطے گالے اور اسی کے روح دی جڑی تخلیق ہے وہ اللہ تعالیٰ دے نور چوں ہیں، اور اس لیے اس واسطے روح دی جڑی فطرت ہے وہ نورانی ہے، روح دی جڑی فطرت ہے وہ رحمانی ہے، اور روح دی جڑی فطرت ہے وہ مصطفائی ہے۔ اس واسطے جب تک جسم دے اتے روح دی فطرت نو غالب نہیں کیتا جاندہ، اس وقت تکر انسان اس دنیا دے اندر معاشرتی طور تے سدھر نہیں سکتا۔ اور اس واسطے ضروری ہے کہ انسان بجائے اس دے کہ اپنے جسم دی فطرت نو روح تے غالب کرے اور وہ بگاڑ ودے، چاہیدہ ایتھے ہے کہ انسان اپنی روح دی فطرت نو اپنے جسم دی فطرت تے غالب کر لوے۔ جس ٹائم روح دی فطرت جسم دی فطرت تے غالب ہو گئی، اس ٹائم اس معاشرے دے اندر وہ فرد سدھر جاسی۔ جس ٹائم فرد سدھر جاسی اس تو بعد اے معاشرہ سدھر جاسی، کیوں کہ دنیا دے اندر پیدا ہونے والی تمام خرابیاں وہ معاشرے یکدم نہیں شروع ہوندیاں، بلکہ وہ فرد تو شروع ہوندیاں نے اور معاشرے دے اندر پھیل جاندیاں نے۔ اگر اج معاشرے دی اصلاح کرنی ہے تے او دے لئی بھی حضرت سلطان باہو دا پیغام ساڈے سامنے واضح، اسی اپنی اصلاح کریں گے، فرد تو اصلاح شروع ہوئے گی، اور او اصلاح
اس طرح پورے معاشرے دے اندر پھیل جائے گی اور دنیا دے اندر اس اپنے مفادات دے حصول دی خاطر یہ جڑے مظالم روا رکھے گئے نے انہاں دی بھی اس رسم دا خاتمہ ہوئے گا. اور جس طرح کہ اج فلسطین دے اندر غزہ دے اندر یہ تمام مظالم ڈھائے جا رہے ہیں اور باقی اس تو علاوہ اسی عراق دے اندر افغانستان دے اندر دیکھتے ہیں کشمیر دے اندر یہ مظالم ہوندے ہوئے دیکھتے ہیں تو سب تو پہلے سانو یہ ذہن وچ رکھنا چاہیے کہ جنہاں لوگوں نے یہ مظالم روا رکھے ہوئے نے انہاں دی روح مردے اور انہاں دی جسم دی فطرت انہاں دی روح دی فطرت تے غالب ہے. اس واسطے انہاں دے سامنے انسانیت دی وہ قدر اور وہ خبر نہیں. اگر انہاں دی روح دی فطرت انہاں دی جسم دی فطرت تے غالب آ جاوے تے اس دنیا دے اندر ایک امن قائم ہو سکتا ہے, سکون قائم ہو سکتا ہے اور اس سارے دا سارا معاشرہ سدھر سکتا ہے کہ جس ٹائم روح دی فطرت جسم دی فطرت تے غالب ہو جاندی ہے اس تو بعد پھر انا اور تکبر نہیں رہندے بلکہ پھر انسان پکار اٹھتا ہے کہ نہ میں سیر نہ پا چھٹا کی نہ پوری سرساہی ہوں نہ میں تولا نہ میں ماشا ہن گل رتیاں تے آئی ہوں رتی ہوساں تے ونج رتیاں تلساں او بھی پوری نائی ہوں ناپ تول ادوں پورا ہو سی یا حضرت باہو جدوں ہو سی فضل الہی ہوں. اس واسطے سانو چاہیے ہے کہ اسی اپنی روح دی فطرت نو اپنی جسم دی فطرت تے غالب کریے اور روحانیت ہی دنیا دے اندر ہون والی تمام برائیاں دی خاتمے دا ساڑے واسطے وہ ایک بہترین ذریعہ ہے کہ روحانیت نو زندہ کرتے دنیا دی تمام برائیاں دا خاتمہ ممکن ہے. آج دے سیمینار دا ساڑا یہی پیغام ہے اور میں ایک بار پھر تمام احباب دا تہ دل نال مشکور ہاں کہ تسی میرت العارفین انٹرنیشنل دی دعوت تے اتنے تشریف لے کے آئے. بہت شکریہ.